الرحیم۔ میں اپنے بھرا رائے احمد علی آکاش، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں دو چار شعر۔ میرا بھرا ڈاکٹر خالد کجھ اگے دھرتی دے دکھ بیان کر رہیا، کجھ وچ غلطیاں ساڈیاں وی ہن۔ اساں اپنی کڈھ کے نہیں پیتی۔ اساں اپنی کڈھ کے نہیں پیتی، ساری عمر ادھار دی چس لئی اے۔ اساں اپنی کڈھ کے نہیں پیتی، ساری عمر ادھار دی چس لئی اے۔ ڈھڈ بنھ کے روزہ نہیں رکھیا، اساں بس افطار دی چس لئی۔ ڈھڈ بنھ کے روزہ نہیں رکھیا، اساں بس افطار دی چس لئی اے۔ تے ودا ہر کوئی سر دی خیر منگے، اتھے کہیں دستار دی چس لئی اے۔ الطاف خزاں دے ڈر کھا گئے، اساں کدن بہار دی چس لئی۔ مہربانی، مہربانی رائے صاحب، بڑیاں محبتاں۔ الطاف خزاں دے ڈر کھا گئے، اساں کدن بہار دی چس لئی اے۔ اک ہور دوہڑا کہ اسی آپ آں مجرم دھرتی دے، الطاف نہ کر نروار اے۔ اسی آپ آں مجرم دھرتی دے، الطاف نہ کر نروار اے۔ اس دیس دے بھاگ نہ جاگن وچ ساڈا ڈھیر سارا کردار۔ اس دیس دے بھاگ نہ جاگن وچ ساڈا ڈھیر سارا کردار اے۔ اساں اج تائیں جس وی لیڈر تے کیتا انے واہ اعتبار اے، اسے میریاں نسلاں گروی رکھیاں، لئی اپنی نسل سنوار۔ اسے میریاں نسلاں گروی رکھیاں، لئی اپنی نسل سنوار اے۔ تے اک ہور شعر کہ زر مال دے گھاٹے آون پئے، کمی آوے نہیں کردار اچ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ بھائی۔ بھا لگدن سدھیاں نیتاں نوں میرے مالک دے دربار اچ۔ واہ بھائی واہ۔ بڑا کملئی دور جوانی دا، متاں رہیں الطاف خمار اچ۔ کجھ بال شریک دے ڈر جوگی، تاں رہسیں گین شمار اچ۔ کجھ بال شریک دے ڈر جوگی، تاں رہسیں گین شمار اچ۔ بڑیاں محبتاں جناب، بے پناہ محبتاں میرے بھراواں دیاں۔ مہربانی جناب۔ مہربانی جناب، مہربانی۔ جناب عرفان دکھی۔ جی۔ کدی نہیں اپڑیا منزل تائیں، جیہڑا پار ویکھے کدی راہ۔ صرف دکھی کافی ہے کہ عرفان دکھی؟ انہاں دی نذر دوہڑا پیا کرنا کہ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے جا جا ویکھن۔ کئی لوگ بازاری مال ہوندن، میں وکدے پئے جا جا ویکھن۔ گل اکثر نسلی بندیاں دے، الطاف ضمیر دے پھا ویکھن۔ کیا بات ہے، کیا! او کدی نہیں اپڑے منزل تے، جیہڑے پدھ ویکھن کدی راہ ویکھن۔ بات، کیا بات۔ جنہاں کھوہ اچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد اچ مصر دے شاہ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جنہاں، کیا بات، کھوہ اچ حوصلہ رکھیا ہا، واہ۔ اوہے بعد اچ مصر دے شاہ ویکھن۔ چلو پڑھدن، پڑھدن مڑ۔ میں سنائینا۔ جنہاں کھوہ اچ حوصلہ رکھیا ہا، اوہے بعد اچ مصر دے شاہ ویکھن۔ تے کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑاں۔ کیا بات، کیا بات، واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ کئی مر کے قوم دا ناں کڈھدن، کئی جمدن بوڑن کان اے۔ کئی قوم دا بخت الطاف ہوندن، نالے جوہ دا بھرم سنجان۔ ہائے، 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 ہائے۔ سارے دھاڑ دے موہری نہیں ہوندے، بے شک تاریخ چا چھان اے۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان۔ کوئی ہک ادھ جمدا اے نسل دے وچ، جتھے کرن شریک وی مان اے۔ بڑیاں محبتاں جناب، بڑیاں محبتاں جی۔ مہربانی جی رائے صاحب، بڑیاں محبتاں۔ تے ہک ہور دوہڑا ذہن تے آیا ہے، نوجوان وی بیٹھے ہن، اکا مڑ اتھے تبلیغ نہ شروع کر دیوی۔ کوئی کڈھیں آ راہ ملاقاتاں دا، ساڈا صبر بڑا محدود ای۔ کوئی کڈھیں آ راہ ملاقاتاں دا، ساڈا صبر بڑا محدود ای۔ اسی کوئی نوں رہے ازمائشاں جوگے، ساڈا ہن کمزور وجود ای۔ اسی کوئی نوں رہے ازمائشاں جوگے، ساڈا ہن کمزور وجود ای۔ تے الطاف دی منت تے غور کریں، جے سینے چ دل موجود ای۔ الطاف دی منت تے غور کریں، جے سینے چ دل موجود ای۔ او سروں لاہ دیدار دے قرضے نوں، پیا روز دا لگدا سود ای۔ سروں لاہ دیدار دے قرضے نوں، پیا روز دا لگدا سود ای۔ مہربانی جی رائے صاحب، مہربانی، مہربانی جی، بڑیاں محبتاں، بڑیاں محبتاں۔ کئی وار میں ڈاڈھیاں سجناں نوں کیتی معافی کان اپیل اے۔ کئی وار میں ڈاڈھیاں سجناں نوں کیتی معافی کان اپیل اے۔ الطاف صفائیاں دے دے کے میری جبھ تے پائے گئے نیل اے۔ الطاف صفائیاں دے دے کے میری جبھ تے پائے گئے نیل اے۔ رکھی کہیں بنیاد عداوت دی، میرا یار نہ پچھ تفصیل اے۔ اسی کیوں انصاف دا ہڈکا رکھیے، ساڈا گونگا جدن وکیل اے۔ اسی کیوں انصاف دا ہڈکا رکھیے، ساڈا گونگا جدن وکیل اے۔ بڑی محبت جناب، مہربانی۔ میں جناب، کردار دی فصل دا کن گھٹیا، گئیاں بھر بختاں دیاں سٹیاں۔ جنہاں بوڑیا ناں پیو دادے دا، میرے سامنے نسلاں پھٹیاں۔ کئی لیکھ دی پیہ اچ رگڑے گئے، کئی جان کے کڈھ گئے چٹیاں۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے کھا گئے مٹیاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ الطاف اے رش بے لوڑیاں دا، بندے کم دے، میں تعمیل کراں۔ بندے کم دے کھا گئیاں مٹیاں۔ میرے بھرا ہک شعر دا حکم دتا ہے کہ کسے بلدی پئی مسماہ چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی۔ کسے بلدی پئی مسماہ چھوڑی، کسے بال کے اپنی اگ سیکی، کسے سیکی نال بھراواں دے، کسے بہہ کے آپ الگ سیکی۔ واہ، واہ۔ کسے ہاں دے سیک تے جھٹ دھکیا، کسے ساڑ کے اپنی پگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سکیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ کوئی اپنے جوگی بال نہ سکیا، کسے انج بالی سارے جگ سیکی۔ میں تعمیل کروں۔ جی مہربانی جی۔ پتہ اجن پرانیاں قدراں دا میں پچھداں روز جہاں توں۔ کدے راٹھ کھڑی گئے راوی دے، کدے لد گئے پیار چناں توں۔ بندے کیوں ڈردن اس دور دے وچ الطاف سنگت دے ناں توں؟ کدے نسل مری گئی بیلیاں دی، جنہاں وارے سر سجناں توں۔ تے بھائی دوہڑا اک انہاں حکم دتا ہے کہ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا ایں، میری جو دیا نویاں سائیاں۔ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا ایں، میری جو دیا نویاں سائیاں۔ او میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ میری دیگر نال، میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ توں قدر الطاف دا کی جانے، تیرے ہوئیاں مگر خدائیاں۔ او سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھے یار کریں دل آئیاں۔ سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھے یار کریں دل آئیاں۔ تے شالا رب زر مال دے ڈھگ دیوی، کدی یار نہ ویکھیں تھوڑاں۔ شالا رب زر مال دے ڈھگ دیوی، کدی یار نہ ویکھیں تھوڑاں۔ کسے لالچ مگر نہ کیتیاں کر الطاف دے نال اجوڑاں۔ ساڈا اجن بازار اچ بھا لگدا اے، ہن رب دے فضل کروڑاں۔ ساڈا اجن بازار اچ بھا لگدا اے، ہن رب دے فضل کروڑاں۔ او سانوں ویچ جے ویچیاں ہو جاون، توں ٹھگ دیاں پوریاں لوڑاں۔ سانوں ویچ جے ویچیاں ہو جاون، توں ٹھگ دیاں پوریاں لوڑاں۔ بڑی محبت جناب۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام ہیں۔ اسی ملک دے خاص پرانے ہیں، تیری واسطے بے شک عام ہیں۔ اے شعر انہاں واسطے جنہاں مینوں کمرے چ نہیں وڑن دتا۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام ہیں۔ اسی ملک دے خاص پرانے ہیں، تیری واسطے بے شک عام ہیں۔ دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام ہیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام ہیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسی آپ بڑے بدنام ہیں۔ میرے نکے بھرا مہر نوید، انہاں دا حکم ہے کہ میں وکدے مال دا چھیڑو نہیں۔ میں ہر خوددار دا سائیں آں۔ الطاف بچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں آں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں آں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں ساندل بار دا سائیں آں۔ میں تعمیل کرنا، میرے بھرا دا حکم ہے دوہڑے دا کہ میرا رب الطاف ہے قادر مطلق، جیہڑا نیک ستارے دے چھڈدا ہے۔ کدی پیر تے لیکھا کر لیندا ہے، کدی حشر دے کارے دے چھڈدا ہے۔ زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڈدا ہے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا ہے۔ بنے کھیڈ جدن سرداری دی، اداں پتر نکارے دے چھڈدا ہے۔ ہاں۔ بھائی جہانگیر دا حکم آ گیا ہے۔ جی، اپنے بھرا مہر حق نواز سیال، انہاں دی نذر پیا کرنا بھائی جہانگیر دے حکم تے۔ الطاف، اس ہجر دی مرض دا دارو اج کل پردیسیاں کول اے۔ الطاف، اس ہجر دی مرض دا دارو اج کل پردیسیاں کول اے۔ سجناں توں پھٹ کے جیون دا بڑا ول پردیسیاں کول اے۔ سجناں توں پھٹ کے جیون دا بڑا ول پردیسیاں کول اے۔ جیہڑی گل توں گل نہیں توڑ چڑھی، ساری گل پردیسیاں کول اے۔ جیہڑی گل توں گل نہیں توڑ چڑھی، ساری گل پردیسیاں کول اے۔ او جیہڑی ہنج نہیں سکدی اکھیاں چوں، ایہدا حل پردیسیاں کول اے۔ انجے رب الطاف چا بھرم بنایا ہے۔ اسی کدے کوئی غالب۔ بس رب الطاف چا بھرم بنایا ہے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ بس رب الطاف چا بھرم بنایا ہے، اسی کدے کوئی غالب میر آئیں۔ ساڈا وسدیاں نال وسیرا نہیں، اسی اجڑیاں دی جاگیر آئیں۔ جنہاں ونڈیا اے فیض تے دسیا نہیں، اسی او گمنام فقیر آئیں۔ ہک توں نہیں منیا کی فرق اے، اسی سائے جئے ملک دے پیر آئیں۔ نوجواناں واسطے ہک شعر، تے اس توں بعد میرا پسندیدہ دوہڑا۔ ہر بندے دی آپ بیتی۔ جی بیٹے۔ جی میں سنوں۔ مولوی دی سننی پیندی۔ الطاف، اسی لج دے قیدی ہائیں، سانوں وقت پرستی آئی نہیں۔ الطاف، اسی لج دے قیدی ہائیں، سانوں وقت پرستی آئی نہیں۔ ہکو راجہ اے دل دی نگری دا، پچھے مڑ کئی ہستی آئی نہیں۔ جیڈے وقت عروج دے رب بخشے، کدی ذہن اچ مستی آئی نہیں۔ رت جگر دی دے کے ناں کڈھیا اے، ایڈی شہرت سستی آئی نہیں۔ رت جگر دی دے کے ناں کڈھیا اے، ایڈی شہرت سستی آئی نہیں۔ اے نکے جیہڑے صرف سیلفی دے شوقین ہن، انہاں دی واسطے ہک دوہڑا کہ الطاف، تیری خود غرضی دا اساں کدی نہیں جوکھا جکھیا۔ الطاف، تیری خود غرضی دا اساں کدی نہیں جوکھا جکھیا۔ تیرے ورگے کئی ہرجائی ٹکرن، پہلی واری دل نہیں دکھیا۔ کیہڑی لوڑ اے ہن نرواراں دی، پراں چھوڑ مزاج دے رکھیا۔ او تیرا سانگا ای سیلفی تائیں ہوندا اے، بیلی نوں شہرت دیا بکھیا۔ آخری دوہڑا کہ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ بندے وگ گئے میریاں دیساں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ تگے مر کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا تھوڑ ہا۔ الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے ساج دا نازک موڑ ہا۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی، میری ڈھلدی عمر نوں لوڑ۔ بڑیاں محبتاں، بڑیاں محبتاں، بڑیاں محبتاں۔ پیاں کہ تینوں جاگ نصیر بلوچ دی، توں ویلے دا پردھان۔ تینوں جاگ نصیر بلوچ دی، توں ویلے دا پردھان، توں مان سنیل پنجاب دا، جگ جیویں ناصر خان۔ پئے ٹپے ماہیے کافیاں تے بولیاں دین دعائیں، پھائے ورھیاں باجھوں بیلیو کوئی بنیا ساڈا سائیں۔ اور تیرے پڑھ کے سخن پیاریا، تیرے پڑھ کے سخن پیاریا، انج پڑھت سکھالے پین، جویں لا کے شین سہاگنا آ بھتے ہالی بہن۔ او توں اٹھواں سر کلاسیکی، توں اٹھواں سر کلاسیکی، تیری سوچ، توں اٹھواں سر کلاسیکی، تیرے بول وسیبی بول، تیری سوچ دا چرخہ صوفیا، ہر تانا تند انمول۔ اور راہ ناصر واجاں ماردا، اٹھ جاگ پنجابی جاگ، تیرے کول وراثت صوفیاں، تینوں رب نے لائے بھاگ۔ صدارتی ایوارڈ یافتہ، اور جنہاں دے متھے تے وارث شاہ ایوارڈ دا سہرا وی سجیا ہے، اج دی محفل دی صدارت سجان واسطے انہاں دا کھڑا ہو کے استقبال کرو۔ میری مراد جناب رائے محمد خان ناصر صاحب۔ بسم اللہ۔ مہربانی، اللہ بھلا کرے۔ السلام علیکم جی۔ شکر گزار ہاں، بلکہ چوکھا سارا شکر گزار ہاں سجن گروپ دا، جنہاں مینوں سدیا تے سدیا وی اپنیاں اچ۔ دوئی گل ایہہ کہ اسی تاں، اوہ آہندے نیں نا، بدھی پریتاں دی ول ول گوتے کھاوے۔ ہیں؟ اساں تاں ایتھے باہنا ہی ہا۔ تے سانوں سدیا انہیں تے سانوں باہنا پوندا ہے۔ لیکن اج انہاں دا ذوق شوق آ سارے بیلی، انہاں دے دلوں اٹھی ہے تے ہن تائیں ادھیوں رات ڈھل گئی، 2 توں وی اتے ٹائم ہو گیا۔ تے ایہہ جیہڑے بیٹھے نیں، انہاں واسطے خصوصی داد ہے۔ ویلا اوہ آ گیا ہے جیہڑا بھار بھرم دیاں کرن والا ہوندا ہے، کیونکہ ہن رات چڑی دے بوہے اگے کھڑی ہے۔ ایہہ قبلہ شاہ صاحب بیٹھے نیں، باقی میرے سارا انہاں بلادر بیٹھا ہے، تے میرا پتر وی ہے، بھرا وی۔ اس اک وعدہ کیتا ہے، ہیرو رائے احمد خان ہی ہے، میں کوئی ہیرو شیرو نہیں۔ تے اوہ مڑ وڈے لوگ نیں۔ چلو، اس نظر نال ویہندا ہے تے ویکھی رکھے۔ کربل چلیے۔ کربل چلیے، جا کے اتھوں کال سمیں دیاں راتاں دے لئی فیر سویرا لے کے آئیے۔ واہ بھائی واہ۔ کربل چلیے جا کے اوتھوں کال سمیں دیاں راتاں دے لئی، فیر سویرا لے کے آئیے۔ سنیا اے اوتھے حر تلی تے کال سمیں دیاں راتاں دے لئی کئی سویرے رکھ کے بیٹھے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات، کیا بات، واہ بھائی واہ۔ ہزاراں سال دی، کیا بات، کیا بات، سبحان اللہ۔ تے اک مطلع ہے اوہناں دوستاں واسطے جیہڑے تھڑکے بندے نیں کہ ایویں راہواں بھلیا وانا ایں، چار چفیرا ڈاری ڈارے۔ ایویں راہواں بھلیا وانا ایں، چار چفیرا ڈاری ڈارے۔ ایتھے جنت جنت کتھوں، ایتھے کوئی حسین دا گھر اے؟ واہ بھائی واہ، کیا بات، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کیا بات۔ واہ بھائی واہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات، کیا بات۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ سارے بول لو، ایہہ ثواب دا کم ای نے۔ حسینیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ کیا بات، کیا بات۔ اک ہور مطلع۔ مرشد، ایک بار ایک بات مکرر کریں۔ ایویں راہواں بھلیا وانا ایں، چار چفیرا ڈاری ڈارے۔ ایتھے جنت جنت کتھوں، ایتھے کوئی حسین دا گھر اے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ تے رجب دا مہینہ گزریا، اک مطلع اوس حوالے نال، مولا کائنات دی آمد، کہ دناں، سالاں تے صدیاں دے نسب نوں جاگ لگی اے۔ واہ بھائی واہ، کیا بات، واہ بھائی واہ، کیا بات۔ دناں، سالاں تے صدیاں دے نسب نوں جاگ لگی اے، علی آئے زمانے تے رجب نوں جاگ لگی اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھائی واہ، کیا بات، کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ بھائی واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دو شعر ہور کہ پڑ دانے نوں پینہدا رہندا اے۔ ایہہ ہن تساں اوہ نا کربلا ذہن وچ رکھنی۔ پڑ دانے نوں پینہدا رہندا اے، دانا مڑ وی جیندا رہندا اے۔ تے نیزے تے بس ہکو ہی پڑھیا اے۔ نیزے تے بس ہکے ہی پڑھیا اے، انج قرآن پڑھیندا رہندا اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ مہربانی جی۔ کیا بات، کیا بات۔ مہربانی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اک ہور اس حوالے نال، باقی مڑ دوئی شاعری۔ ایہہ بالکل نواں شعر، اگے نہیں سنایا۔ ذرا الطاف۔ چارے نہراں، آہندے نے جنت چار نہراں ہوندیاں۔ چارے نہراں اوہدی رعیت۔ چارے نہراں اوہدی رعیت۔ کیہڑا اوس پیاسے ورگا؟ واہ جی واہ، واہ بھائی واہ، کیا بات، کیا بات، واہ بھائی واہ، مکرر جی، کیا بات، کیا بات، واہ بھائی واہ۔ چارے نہراں اوہدی رعیت، کیہڑا اوس پیاسے ورگا؟ واہ بھائی واہ۔ تے رائے صاحب دی گل کیتی، نوید رائے احمد خان کھرل، اوہناں دے حوالے نال اک نظم کہ راجی، اج اک گل تاں دسو۔ راجی، اج اک گل تاں دسو، تسیں وی اوہناں وچوں ہی ہو نا، جو ویلے دی ککھوں جم کے دھرتی نوں ماں رنگا کر گئے، دھپاں نوں چھاں رنگا کر گئے۔ راجی، اج اک گل تاں دسو، تسیں وی اوہناں وچوں ہی ہو نا، جو ویلے دی ککھوں جم کے دھرتی نوں ماں رنگا کر گئے، دھپاں نوں چھاں رنگا کر گئے۔ دسو راجی، اج ایہہ دسو۔ دسو راجی، اج ایہہ دسو، انکھوں پہلے پار کھلوتا، انکھوں ارلے پاسے آلی، ڈھاہ لگی اس کدھی الوں، کون اے جیہڑا ویکھی جاندا اے؟ انکھوں پہلے پار کھلوتا، انکھوں ارلے پاسے آلی، ڈھاہ لگی اس کدھی الوں، کون اے جیہڑا ویکھی جاندا اے؟ ویکھی جاندا اے انج کر کے جیوں ٹبا ٹویاں الوں ویہندا اے، جیوندا مویاں الوں ویہندا اے۔ جیوندا مویاں الوں ویہندا اے۔ راجی، اج ایہہ دس ہی چھڈو۔ راجی، اج ایہہ دس ہی چھڈو، کربل آلے ٹبیاں اتوں سد 72 بول پئے جد، سہہ پینڈے تے پنڈ تہاڈا، سد اک پاتے آن کھلوتا، سورج کاتے آن کھلوتا۔ کیا بات، کیا بات۔ وڈی گل، کیا بات ہے۔ سبحان اللہ۔ کربل آلے ٹبیاں اتوں سد 72 بول پئے جد، سہہ پینڈے تے پنڈ تہاڈا، سد اک پاتے آن کھلوتا، سورج کاتے آن کھلوتا۔ راجی، اونج اک گل تاں دسو، سانوں جو نہیں مرن وی آوندا، سانوں مرن دا ول تاں دسو۔ مہربانی جی، اللہ خیر کرے۔ اک نظم، بالکل کوئی چوں پنجاں لائناں دی نظم ہے۔ جھٹ اک نظم دا عنوان ہے۔ جیہڑے شاعری دے چوکھے شوقین نیں اوہناں واسطے کہ ہک دینہہ اپنے موڈھے اتے سر دھریا تے نیندر آ گئی۔ واہ راج صاحب واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ہک دینہہ اپنے موڈھے اتے سر دھریا تے نیندر آ گئی۔ جنا کو چر ستا مویا، اونا چر میں کول ساں اپنے۔ اوئے ہوئے ہوئے، واہ، واہ، واہ۔ ہک دینہہ اپنے موڈھے اتے سر دھریا تے نیندر آ گئی۔ جنا کو چر ستا مویا، اونا چر میں کول ساں اپنے۔ اودوں پچھے فیر نہ مویا۔ اودوں پچھے فیر نہ مویا۔ نیندر موڈھے اتے سر نوں لبھدی لبھدی آپ کھڑی گئی، رت پرتی گئی۔ کیا بات، واہ جی واہ، واہ راج صاحب واہ، کمال، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے راج صاحب، کیا بات۔ مہربانی، اللہ خیر کرے۔ گڈھڑی۔ ہاں، گڈھڑی سناؤ۔ کیا بات ہے۔ چلو جی، گڈھڑی۔ کیا بات۔ نظم ہے۔ اگے ہوندے آ رواج، ہن تاں آمد و رفت دے ذرائع بڑے ہو گئے، جو ساڈیاں گھر دیاں وڈیاں یا مائیاں جانا شہر، اوہ ایہناں بالاں واسطے، گھر واسطے شئیاں لینیاں، اوہ اک پنڈوکلی بناؤنی، سر تے دھرنی تے گھر نوں ٹر پونا۔ تے دل چ شوق، حسرت ہونی کہ میں اپنے جیاں دی روزی روٹی لئی جاواں۔ پوہ دی سیت چوں دھپ نتاری۔ پوہ دی سیت چوں دھپ نتاری، بدھی پنڈ تے سر تے دھر لئی۔ واہ راج صاحب واہ، کیا بات ہے۔ پوہ دی سیت چوں دھپ نتاری، بدھی پنڈ تے سر تے دھر لئی، پالا برفاں رنگی وا نال رل کے جھاٹاں ماردا آیا۔ گھر دے بوہے تیکر آؤندیاں کھلدی کھلدی گڈھڑی کھل گئی۔ ہائے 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 ہائے۔ پالا برفاں رنگی وا نال رل کے جھاٹاں ماردا آیا۔ گھر دے بوہے تیکر آؤندیاں کھلدی کھلدی گڈھڑی کھل گئی۔ چا وی ڈلھ گئے، دھپ وی ڈلھ گئی۔ واہ راج صاحب واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ راج صاحب واہ۔ مہربانی جی۔ تے رات سیہ ہوئی کھڑی، فجر the time آیا کھڑا ہے۔ ہس یا راتے رو، میں پورا ہونا ہے۔ واہ راج صاحب واہ، واہ راج صاحب واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہس یا راتے رو، میں پورا ہونا اے، میں فجراں دی لو، میں پورا ہونا اے۔ واہ بھائی واہ، راج صاحب واہ۔ تے الطاف، شعر ویکھیں کہ اجے تاں پورا تینوں کردا واناں میں۔ واہ جی واہ۔ اجے تاں پورا تینوں کردا واناں میں، توں ہن پورا ہو، میں پورا ہونا ہے۔ واہ استاد جی، کیا بات ہے، وسدے رہو۔ کیا بات۔ اجے تاں پورا تینوں کردا واناں میں۔ واہ۔ توں ہن پورا ہو۔ میں پورا ہونا ہے۔ میں پورا ہونا ہے۔ تے جھٹ اک بھیں کے ویکھ تماشا نظراں دا۔ واہ۔ جھٹ اک بھیں کے ویکھ تماشا نظراں دا، جھٹ اک یار کھلو، میں پورا ہونا ہے۔ صاحب واہ، کیا بات ہے، کیا بات۔ جھٹ اک یار کھلو، میں پورا ہونا ہے۔ تے رات چڑی دے بوہے اگے آ گئی ہے۔ رات چڑی دے بوہے اگے آ گئی اے، رکھیں جھٹ کن سو، میں پورا ہونا ہے، میں پورا ہونا ہے۔ تے شعر ویکھیا جے، شعر سنن والا جے ضائع نہ کریا ہے کہ اجے ایہہ گھانی کدھ کسے دا تھوبا نہیں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اجے ایہہ گھانی کدھ کسے دا تھوبا نہیں۔ کدھ کسے دا تھوبا نہیں، پیر اجے نہ دھو، میں پورا ہونا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ واہ بھائی واہ، کیا بات، واہ بھائی واہ۔ اجے ایہہ گھانی، واہ بھائی۔ آہ جیہڑی میرے والی ہے، اجے ایہہ گھانی کدھ کسے دا تھوبا نہیں، پیر اجے نہ دھو، میں پورا ہونا ہے، میں پورا ہونا ہے۔ تے میری موت تے، ایہہ اوہ پچھلیاں بیلیاں آستے جیہڑے سونہہ چا کے آئے نیں جو نہیں بولنا۔ میری موت تے گونگے اتھرو نہ بھئی نہ۔ میری موت تے گونگے اتھرو نہ بھئی نہ، مینوں پٹ کے رو۔ مینوں پٹ کے رو، میں پورا ہونا ہے۔ میری موت تے گونگے اتھرو نہ بھئی نہ، مینوں پٹ کے رو، میں پورا ہونا ہے۔ تے اک غزل ہور۔ پالو ویہڑا حد بندا ہے، مڑ جا روڑا کد بندا ہے۔ تے الطاف، شعر ویکھیں یار کہ ویکھ کے، ویکھ کے تینوں سنبھلن تیکر، ویکھ کے تینوں سنبھلن تیکر چوکھا سارا پد بندا اے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ ویکھ کے تینوں سنبھلن تیکر چوکھا سارا پد بندا اے۔ حالی رنگاں اولے بیٹھاں، حالی رنگاں اولے بیٹھاں، ویکھو منظر کد بندا اے۔ حالی رنگاں اولے بیٹھاں، ویکھو منظر کد بندا اے۔ تے کیوں بھئی، کیوں بھئی، اوہنوں کیوں نہ ویکھاں؟ واہ بھائی واہ۔ کیوں بھئی، اوہنوں کیوں نہ ویکھاں، اوہنوں ویکھن جد بندا اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے۔ کیوں بھئی، اوہنوں کیوں نہ ویکھاں؟ واہ بھائی واہ۔ اوہنوں ویکھن جد بندا۔ جد بندا اے۔ رس کے، رس کے ٹریا جاندا ای ناصر۔ رس کے ٹریا جاندا ای ناصر، تیرا منگروں سد بندا اے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ راج، اوہ غزل سناونی نہیں۔ پیراں نوں کوئی بول تے۔ واہ واہ۔ میں کی دسنا اس طرح؟ مینوں ذہن وچ نہیں ہے، مینوں ایہہ پوری ردیف جے دسے تے میں مڑ۔ ایہہ اپنا مہر الطاف، میرے واسطے بڑی اعزاز دی گل ہے۔ اوہ غزل سننا چاہندا پیا کہ پیراں نوں، کیا بات۔ پیراں نوں کوئی بھل تاں نہیں نا؟ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات۔ پیراں نوں کوئی بھل تاں نہیں نا، منزل پدھ دا مل تاں نہیں نا؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات۔ پیراں نوں کوئی بھل تاں نہیں نا، منزل پدھ دا مل تاں نہیں نا؟ ویلا پٹی بنھ چھڈدا اے پر۔ کیا بات ہے، کیا بات۔ ویلا پٹی بنھ چھڈدا اے پر، بندے جاندے گھول تاں نہیں نا؟ ویلا پٹی بنھ چھڈدا اے پر، بندے جاندے گھول تاں نہیں نا؟ منظر نوں ہن کیہڑا آکھے، منظر نوں ہن کیہڑا آکھے، رنگ وی جز نے کل تاں نہیں نا؟ زندگی آوے، زندگی آوے۔ کیا بات۔ منظر نوں ہن کیہڑا آکھے، رنگ وی جز نے کل تاں نہیں نا؟ تے آ شعر ایندے تے سوشل میڈیا تے نہیں ہے، اونج شعر ذرا غور نال سنیا ہے کہ ساہ کھڑے، الطاف، آس کھڑے، آس کھڑے تے ساہ کھڑدا ہے۔ کیا بات۔ آس کھڑے تے ساہ کھڑدا ہے، اونجے ساہ کوئی پھل تاں نہیں نا؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے بزرگا، کیا بات۔ آس کھڑے تے ساہ کھڑدا ہے۔ کیا بات۔ اونجے ساہ کوئی پھل تاں نہیں نا؟ امبر جھولی چھنڈے وی تے، امبر جھولی چھنڈے وی تے، تارے جاندے ڈُل تاں نہیں نا؟ کیا بات ہے، واہ بھائی واہ۔ امبر جھولی چھنڈے وی تے، تارے جاندے ڈُل تاں نہیں نا؟ تیرے جیہا چن لگدا اے پر۔ واہ بھائی واہ۔ تیرے جیہا کیا بات ہے جی، کیا بات۔ چن لگدا اے پر، تیرے جیہا بالکل تاں نہیں نا؟ تیرے جیہا چن لگدا اے پر تیرے جیہا بالکل تاں نہیں نا۔ ویکھ ویکھ اوہنوں جھک جھک کے ناصر، ویکھ اوہنوں جھک جھک کے ناصر، تینوں ایڈی کھول تاں نہیں نا۔ واہ بھائی واہ، ایسا کیا بات، کیا بات۔ ہاں جی، تینوں ایڈی کھول تاں نہیں نا۔ ایہہ ایہناں دی فرمائش ہے اک غزل دی، اوہدے دو چار شعر سنا دینا۔ تے مطلع تاں ہے جے، مڑ کوئی اتوں تک اپڑ پوے، باقی شعراں تے ہی اپڑ جاتو۔ مینوں اُنن ادھیڑدا۔ ایسا کیا بات ہے۔ مینوں ایسا کیا بات ہے۔ اُنن ادھیڑدا کیہڑا دسنا ہے؟ واہ جی واہ۔ مینوں اُنن ادھیڑدا کیہڑا دسنا اے، کون اے چھج الیڑدا کیہڑا دسنا اے؟ صاحب، کیا بات، کیا بات ہے۔ ہائے ہائے۔ تے شعر ویکھیا جے الطاف کہ میرے پیراں بھوئیں نوں رستے دتے نیں۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے صاحب، کیا بات۔ انسان ٹریا تے رستے بنے نا۔ کیا بات ہے۔ میرے پیراں بھوئیں نوں رستے دتے نیں، مینوں دور تے نیڑ دا کیہڑا دسنا اے؟ ہائے ہائے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے راج صاحب، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ میرے پیراں بھوئیں نوں رستے دتے نیں، ہائے ہائے ہائے، مینوں، ہائے ہائے۔ مینوں دور تے نیڑ دا کیا بات ہے، کیا بات۔ کیہڑا دسنا اے؟ تے چھڑدے مال دا چھیڑو انھا بولا ہا۔ آہا۔ واہ بھائی واہ۔ چھڑدے مال دا چھیڑو انھا بولا ہا۔ انھا بولا ہا، رلدے رل گئے چھیڑ دا کیہڑا دسنا اے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے صاحب، کیا بات ہے صاحب، کیا بات، کیا بات۔ چھڑدے مال دا چھیڑو انھا بولا ہا۔ کیا بات۔ رلدے رل گئے چھیڑ دا کیہڑا دسنا اے؟ تے شعر وکھیا اے کہ پتہ اے مینوں دل توں لتھیاں دے بھا دا۔ ہائے ہائے، واہ جی واہ، واہ جی واہ۔ پتہ اے مینوں کیا بات۔ دل توں لتھیاں دے بھا دا، کوئی مینوں نہیں گویڑدا کیہڑا دسنا اے؟ ہائے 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 ہائے، اے صاحب کیا بات۔ تے سمدا پانی دسدا اے گھڑے دا سوبھ سبھا۔ سمدا پانی، نوید، سمدا پانی دسدا اے گھڑے دا سوبھ سبھا۔ دل تے پئی تریڑ دا کیہڑا دسنا اے؟ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات۔ تے میں ابلیس نوں ویہردا اکھیں ڈٹھا اے۔ واہ بھائی واہ۔ کیا بات ہے۔ ہائے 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 ہائے۔ میں ابلیس نوں ویہردا ہائے ہائے ہائے۔ اکھیں ڈٹھا اے، مینوں پالے بھیڑ دا کیہڑا دسنا اے؟ واہ راج صاحب واہ، کیا بات، کمال ہے راج صاحب، کیا بات۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کیا بات، کیا بات، واہ بھائی واہ۔ میں ابلیس نوں ویہردا اکھیں ڈٹھا اے۔ واہ بھائی واہ۔ مینوں پالے بھیڑ دا کیہڑا دسنا اے؟ تے اپنا مقطع ذرا ویکھ لویا اے صاحب سٹیج جیہڑے نیں۔ نوید، پٹھیاں سدھیاں ٹنڈاں، پٹھیاں سدھیاں ٹنڈاں، بھرن وی ڈولن وی۔ واہ بھائی واہ۔ پٹھیاں سدھیاں ٹنڈاں، بھرن وی ڈولن وی، ناصر گڑ گئے گیڑ دا کیہڑا دسنا؟ ایسا کیا بات، ایسا کیا بات۔ میں کر جانی مڑ۔ ہاں؟ ایہہ اپنا ہے، ایہہ ہے استاد نصیر خان دا، تے اونج میں سنا دینا۔ ایہہ انہاں دی ہے کہ میں آں سعد مراد دا بندہ۔ کیا بات ہے استاد ہوراں دی۔ میں آں سعد مراد دا بندہ، میتھوں بہتی گل نہیں ہوندی، میتھوں کھبدے کاں نہیں بندے، لوکی سجن تاں نہیں بندے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ اداہرن ہے نا، تھوڑی جہی اتلے لیول دی، اوہنوں رہن دے۔ ہن میں، ہاں جی؟ کر جانا۔ توں آکھیں تے کر جانا۔ فرمائش پوری کر۔ ایہہ ہن پتہ نہیں ایہہ غزل مینوں کتھوں تائیں اپڑاؤنا ہے۔ توں آکھیں تے کر جانا واں۔ توں آکھیں، توں بھئی۔ ہائے ہائے۔ واہ بھائی واہ۔ توں آکھیں تے کر جانا واں، مرنا ہی ہے نا، مر جانا واں۔ صاحب، کیا بات، کیا بات ہے صاحب، کیا بات ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے۔ توں آکھیں تے کر جانا واں، مرنا ہی ہے نا، مر جانا واں۔ لوکی ہس کے ملدے مینوں، لوکی ہس کے ملدے مینوں، قسمیں میں تے ڈر جانا۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ تے ایہہ اپنا سٹیج والے بیلیاں واسطے شعر، ایہہ شعر نا میں الحمرا چ پڑھیا۔ اک وڈا سارا شاعر، اللہ اوہدے تے رحم کرے، جنت اوہنوں نصیب کرے، بہت وڈا، انجو ساواں بیٹھا آیا تے دوواں ہتھاں نال پٹن لگ پیا سر، جدوں ایہہ شعر مکمل ہویا کہ شامی اوتھے خوشی نہ لبھے۔ ہائے، ہائے، ہائے۔ شامی اوتھے خوشی نہ لبھے، دھمی جتھے دھر جانا واں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے، جتھے دھر جانا، کیا بات ہے۔ شامی اوتھے واہ بھائی واہ۔ خوشی نہ لبھے، واہ بھائی واہ۔ دھمی جتھے دھر جانا واں۔ میں اکھاں دے پانی اتے، میں اکھاں دے پانی اتے روز اک جیون تر جانا واں۔ تے اگے اتھے کوڈی ہوئی، غربت کٹکاں دی کھڈکارن۔ غربت کٹکاں دی کھڈکارن، روز نماشیں ہر جانا واں۔ تے آہندے نے نا جو ویلا جیہڑا ہے، شاہ جی، جو ویلا مرہم ہے، تھوڑا جیہا اختلاف کیتا کہ ویلا اودوں ملم لیاوے، ویلا اودوں ملم لیاوے جد میں صدمہ جر جانا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ راء صاحب واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے صاحب، واہ بھائی واہ۔ جد میں صدمہ تے ناصر، ناصر گن لا ہر شے اپنی۔ ناصر گن لا ہر شے اپنی، میں ہن اپنے گھر جانا۔ کیا بات، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ تے صرف دو شعر۔ بولیاں۔ ہاں۔ بولیاں۔ اچھا۔ مٹی رمز، مٹی رمز اشارہ میں ہاں۔ مٹی رمز اشارہ میں۔ ایہہ ہر انسان واسطے۔ مٹی رمز اشارہ میں ہاں، لبھو پینگھ غلارا میں ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ راء صاحب واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ مٹی رمز اشارہ میں ہاں، لبھو پینگھ۔ تے شعر سن لویا ہے کہ میتھوں اگے سوچو کی ہے۔ واہ، واہ، کیا بات۔ شعر ویکھیا جے، سواد آؤسی۔ میتھوں اگے سوچو کی ہے، میتھوں پچھے سارا میں ہاں۔ صاحب، کیا بات، واہ بھائی واہ۔ راء صاحب، کیا بات، کیا بات ہے راء صاحب، واہ بھائی واہ۔ پچھے سارا میں۔ واہ بھائی واہ۔ کیا بات۔ سیت لوڑاں والی، سیت لوڑاں والی، پالا نہیں او بندی۔ سیت لوڑاں آلی پالا نہیں او بندی، جے بیلی ہووے چھت ورگا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ کیا بولی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ بھائی واہ۔ تے دانے بھن دے مکئی دے مچھانیے۔ دانے بھن دے مکئی دے مچھانیے، نی یاداں مینوں پھلے کر دے۔ ہائے ہائے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ، کیا بولی ہے۔ یاداں مینوں پھلے کر دے۔ تے اگے میں تاں نہیں ملیا، اپنا مہندے خان دے حوالے نال کافی گفتگو ہوئی۔ اک بولی اس ضمن وچ کہ جاندے بیلی نوں کھلاریں جھٹ ویلیا۔ ہائے ہائے۔ جاندے بیلی نوں کھلاریں جھٹ ویلیا، میں مرنے دا بھا پچھنا اے۔ تے ایہہ الطاف اکثر بولیاں سندا ہوندا، دو بولیاں کہ میں تے آپ نجھا کے نہیں ویہندی۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے۔ میں تے ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ آپ نجھا کے نہیں ویہندی، نی یار میرا میلا نہ کریں۔ میں تے آپ نجھا کے نہیں ویہندی، نی یار میرا میلا نہ کریں، ویکھیں اونا کوئی۔ آہا، آہا۔ ویکھیں ہائے ہائے۔ اونا کوئی اکھ جنے جوگڑی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات۔ ویکھیں اونا کوئی کیا بات۔ اکھ جنے جوگڑی، نی کتے ماہیا ڈول نہ بہویں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات، کیا بات۔ واہ بھائی واہ۔ مٹھا، مٹھا رو نالوں ماہیا جے نہ ہوندا۔ آہا، کیا بات ہے۔ مٹھا رو نالوں ماہیا جے نہ ہوندا، ویلنے چموئے لگدے۔ واہ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ تے پانی، واہ بھائی واہ۔ پانی بھردی دے ہتھوں بوکا چھٹیا۔ آہا۔ ہتھوں بوکا چھٹیا تے پانی توں میں پاہلوں ڈلھ گئی۔ واہ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ بھائی واہ۔ تے اک بولی ہور ویکھو کہ سنے چوٹی۔ آہا، کیا بات۔ سنے چوٹی، ہن دوواں ایتھوں ڈگنے ای۔ آہا۔ توں تے میں تاں ڈگنے ای، نال چوٹی وی۔ کیا بات۔ سنے چوٹی ہن دوواں ایتھوں ڈگنے ای، توں دھکا مینوں سوچ کے دیویں۔ کاں بولیا، پھل کھڑدے نیں کیویں، پھل کھڑدے نیں کیویں، کدی ویکھے؟ آہا۔ پھل کھڑدے نیں کیویں، واہ بھائی واہ۔ کدی ویکھے ای؟ نی آ نی، او بولدا پیا ای۔ ہائے ہائے، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ صاحب، کیا بات، کیا بات۔ تے میری گڈی، ہائے ہائے۔ میری گڈی میتھوں منگیا پٹولا۔ میری گڈی میتھوں منگیا پٹولا، میں لیراں دل کولوں منگیاں۔ تے کسے پاروں وی نہیں گڈی میتھوں دپنی۔ کسے پاروں وی نہیں گڈی میتھوں دپنی۔ ایہہ کھیڈی میری دھی نال اے۔ اچھا، دوجی واری پیو کوئی نہ۔ کیا بات ہے۔ دھی۔ ہائے، ہائے، ہائے۔ ہن ہک جملے دی اجازت جیہڑی، جی۔ او مرمت فرما۔ جی، جی۔ جی، آؤ۔ جیہڑی گل معمار صاحب کردے آئے نا، بئی دو ہیرو نے کھڑنا۔ وڈے نوں، او اس توں ہی وڈا ہوندا، او نہیں مندا بئی میں وڈا ہاں، اپنے آپ نوں نکا دے۔ ایہہ تہاڈا ظرف۔ تہاڈی مہربانی۔ ایہہ تہاڈا ظرف۔ میں بھائی ایہہ آکھنا چاہنا، بئی کنی سنیا بہادری دے میدان دا او ہیرو ہا کھرل، اللہ اوہدے درجات بلند کرے۔ اکھیں ڈٹھا ادب دے میدان دا جیہڑا ہیرو ہا، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، رائے صاحب کیا بات۔ مہربانی، مہربانی، اللہ خیر۔ دوجی واری پیو کوئی نہ۔ صرف تسی کر سکدے ہو۔ اللہ خیر کرے۔ کدی پکھواں نوں۔ ہائے، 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 ہائے۔ دھی ہک واری ہائے، ہائے، ہائے۔ رو کے تے ڈٹھا۔ ہائے، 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 ہائے۔ دھی ہک واری رو کے تے ڈٹھا، تے دوجی واری پیو کوئی نہ۔ ہائے، ہائے، ہائے صاحب، کیا بات۔ واہ، واہ، واہ۔ تے شالا، شالا دکھ نہ دھیاں دے کوئی ویکھے۔ واہ، واہ بھائی واہ۔ شالا دکھ نہ دھیاں دے کوئی ویکھے، ایہہ پیراں ہیٹھ پگ آکھدی۔ شالا دکھ نہ دھیاں دے کوئی ویکھے، ایہہ پیراں ہیٹھ پگ آکھدی۔ تیری وینی اتے پوہ وچ مڑکا۔ تیری وینی اتے کیا بات ہے۔ پوہ وچ مڑکا، ایہہ ونگاں باپو ڈھیر مہانگیاں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، رائے صاحب، واہ۔ تے کسے، کیا بات ہے۔ کسے جھونے وی نہ اماں مینوں جھونیا۔ کسے جھونے وی نہ اماں مینوں جھونیا، میں ٹاہنی اتے ہوئی بھگڑی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہو ہو۔ تے واہ رائے صاحب، واہ۔ آخری بولی کہ ڈولی موڈھیاں تے چک لئی کہاراں۔ ڈولی موڈھیاں تے چک لئی کہاراں، تے بھار دھیے تیرے سر تے۔ مہربانی جی، اللہ پاک۔ اچھا، کدی پکھواں نوں گھتے نیں توں بھورے؟ ایہہ ساریاں واسطے۔ کدی پکھواں نوں گھتے نیں توں بھورے، پوٹیاں تے رب گننا اے۔ ٹائم نہیں تے چنی تے، چنی دا تے پگڑی دا اک واری اینڈ سانوں آخری ہے موقع او نہیں، چنی تے چادر دی آپس دا جھیڑا۔ چلو، اک منٹ بہہ۔ اک صرف ہے چنی تے۔ چلو، بہہ جا۔ اک واری جی سن کے جی، سن کے جی۔ ہاں، واہ رائے صاحب، واہ۔ کیا بات۔ اک منٹ بہہ جاؤ بھائی، ایدھر اک فرمائش آ گئی کاہلی جہی کہ انہاں جھیڑا ہے چنی دا تے پگ دا۔ ہائے ہائے ہائے۔ جی جی بھائی۔ جی۔ ایہہ نظم ہے۔ پگ تے چنی۔ پگ چنی نوں ہک دینہہ آکھیا، پگ چنی نوں ہک دینہہ آکھیا، ہاں نی بھیناں ہک تاں دس انج، کریے جے کر نیک نتارے، میرے وٹے تیتھوں بھارے۔ کریے جے کر نیک نتارے، میرے وٹے تیتھوں بھارے۔ میں انکھاں دا بلدا لمبو، میں ستھاں تے تنیا تمبو۔ ایہہ پگ پئی آہندی۔ میں انکھاں دا بلدا لمبو، میں ستھاں تے تنیا تمبو۔ میرے سر تے ڈیرے چلدے، میں بالاں جو ڈیوے بلدے۔ سراں نوں میں سرداری دیواں، جنی چاہواں واری دیواں۔ سراں نوں میں سرداری دیواں، جنی چاہواں واری دیواں۔ پرے پنچایت نوں میریاں تانگھاں، ولی ولایت نوں میریاں تانگھاں، توں تاں چونہہ کندھاں دی رانی۔ پگ چنی نوں پئی آہندی، توں تاں چونہہ کندھاں دی رانی، میرا خلقت بھردی پانی۔ گل نوں چتھیا بولی چنی، گاڈھ رمزاں دی کھولی چنی۔ واہ بھائی واہ۔ سچی ہوسیں پر توں بھیناں، نہ کر ایویں لینا لینا۔ تیرا میرا سد وکھرا اے، راہ ہکو پر پدھ وکھرا اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں آں لج تے لیہ دی بردی، انکھ وی میرا پانی بھردی۔ چونہہ کندھاں دے وچے ای چلھا اے، جس چلھے دی آس آں میں۔ سوچیں کدی اکلی بہہ کے، چودھر دی وی راس آں میں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات۔ چودھر دی وی راس آں میں، میرا کھا کے ڈیرے پلدے۔ واہ بھائی واہ۔ میں بالاں تے ڈیوے بلدے۔ میں نکھاراں جنہوں نکھرے، میں سوارے جیہڑے ستھرے، پریں پچیت وی میری چھاں اے، ولی ولایت وی میری چھاں اے۔ سوچ نی بھیڑیے سچی سوچ، نترے جنہوں سائیں نتارے، سائیں دے وٹے ہر توں بھارے۔ کیا بات۔